ہاں جی، کی حال اے؟ میں فون نئیں چک سکیا تیرا۔ اور رستے دے وچ نا میں بڑا مشکل نال، تن ڈنگر سی نا میرے کول، اوہ چمکیلے کولوں سانجھے لیاندے نیں۔ آہو، اوہ پہلوان ارائیں چوں، بالکل بالکل۔ اوہ ماہر ارائیں اے نا، اوہنے دتے سی مینوں، کہندے، یار توں لے جا تے اپنا حصے تے۔ میں کہیا صحیح اے، جدوں بچے ہون گے فیر ادھو ودھ کر لاں گے۔ ددھ اوہنوں میں کہیا، ددھ میں ویچنا، پٹھے میں پانے نیں۔ کہندے ٹھیک اے۔ اک نا پتہ کی اے، اوتھوں چلاکی چلوکی کرن لگے ایہناں دے بھرا، لیکن آپاں سدھی گل کیتی بئی ایہہ گل انج اے، کہندا ٹھیک اے۔ ٹھیک اے۔ السلام علیکم شفیع بھرا، کیا حال اے؟ بھائی جان۔ ہاں۔ اجے ہن پہنچے تہاڈے کول ڈنگر لے کے۔ یار، میں دیکھن آیا بھئی خیر خیریت نال پہنچ گئے نیں۔ زبردست پہنچ گئے نیں، سوہنے پہنچے نیں، کھلوتے نیں۔ ماشاءاللہ، تیرے قلعے تے سوہنے ہی لگدے کھڑے نیں۔ کمال کرن دی۔ ایہناں دی ہن خدمت توں رج تے کرنی اے۔ میں خدمت رج تے کراں گا، تسی چکر نئیں رج کے لانے۔ میں یار چھوڑ۔ 9 گھنٹے بعد تسی میرے کول ہووو۔ ہن تسی آئے او، موسٹ welcome. یار، تسی میرے مہمان او۔ او مہمان ہوندے، نالے والی میں تیرا یار ہاں، میں کہیا پتہ کراں کیونکہ ویلی بلا اے توں، میں کہیا کہہ دے مطلب پٹھیاں چ میرا مال واڑ دے آ۔ نئیں بھائی، گھر پہنچیا۔ ہاں۔ ایہناں دی سنبھال کرنا۔ ہاں۔ مینوں پتہ تہانوں جلدی اے، تسی جانا۔ مینوں کوئی جلدی نئیں، میں تینوں اک گل کروں آں، اج توں ایہہ میرا مال نئیں، ایہہ تیرا مال اے۔ میں کہندا بھرا۔ ہاں، ایہناں دی خدمت کرنی اے۔ بے فکر ہو جا۔ جے تیری غربت نہ نکلے، شفیعا مینوں پھڑ لویں۔ شفیع دیاں مکالاں ہی فیر سنیں گا۔ ہاں۔ کہ ڈنگر کیویں سنبھالدا اے، ہاں۔ بندہ بندے دے کول مکال ہونی ایہناں دی۔ لیکن ایہناں دی خدمت کریں، کوئی چیز دی کمی نہ دیویں۔ میں کہنا مینوں پتہ تینوں جلدی اے۔ او کتھے جلدی اے؟ تینوں میں آکھیا میں کدے آفس ونجنا اے یا میں بینک چ لگا ہویا، مینوں کسے دی جلدی اے؟ میں تیرے گھر ٹر تے آ گیا، کوئی شے کھوا پلا سہی۔ ایمبولینس تے آوندا توں۔ اوئے ایمبولینس آندی اے۔ چلو وئی ٹھیک اے فیر، جلدی تینوں۔ او کیوں چکن دے بیٹھے؟ بھائی میں پٹھے پُٹھے کرنے مال دے۔ چاہ پانی پینی او تے کوئی نئیں، اپنے کو فرق کوئی نئیں، گھروں جا کے تے چھک لے۔ با میں گھر آئے تے پیسا۔ بہرحال میں تینوں ول ول آہدا بیٹھا۔ ایہناں دا ہن دھیان کرنا اے، میرے نئیں ہن تیرے نیں۔ پھل آپے آپاں ونڈیندے رہسوں، باقی ہر چیز تیری۔ چنگا، جلدی تہانوں۔ ہاں، او کہنی اے جلدی مینوں، چکوں اے مرے۔ اجے ڈنگر لے کے پہنچیا نئیں، منہ چک کے پہلے آ گیا۔ لگدا تے مینوں لدھا بندہ اے۔ چلو کوئی نئیں، خیر اے۔ کڈن ولسوں سوہنا۔ رک، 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 رک۔ پہلے السلام۔ تہاڈا گھر اے پیا جنے روک روک۔ گل تمیز نال۔ جی، بوکے۔ میں سنیا شفیع نوں مال دتا ای۔ ڈنگر۔ سارے ڈنگر۔ اُتے دی میرا پتر لکوا وجہ ودائی۔ کے؟ سائیڈ تے ہو۔ او، خراب۔ پتہ ای کتنا دی اے؟ کتنا دی اے؟ 1,80,000 روپے دی۔ میرا پتر، ایندا توں ٹائر نئیں لے سکدا، جیہڑا تہاڈی نئیں بیا تیرے پیو دی اے۔ ہیلو۔ ہاں، بوٹے توں اڈا تے کون لئی ودے مرے مسلیاں۔ یار۔ تیری بھیڑی عادت نہ گئی، مسلیاں نوں نال لے تے ٹردا اے۔ سن لئی آئی؟ خوش ایں؟ تینوں مسلی وی یاد اے۔ گل سن۔ او کیہڑا تونسے شریف کھڑا جنے سن لئی آئی، ہیں؟ کہ ہاں سنا بوٹے۔ میں آکھ رہیا کہ شفیع نوں سنیا مال دتا ای۔ بڑیا 15-20 دن ہو گئے۔ اچھا۔ ڈکھی ودائی۔ ہاں۔ اک دن دھاں کڈھی سی کہ چمکیلا، حالات بڑے خراب ہن۔ ہیں۔ تینوں پتہ اللہ دے دتو اے سب کچھ اے۔ ہاں، بالکل جی، واقعی گل۔ ہیں، میں آکھیا چلو میاں کوئی نوکری کرنا چاہویں تاں میرے توں کر۔ ہیں۔ جی، جی۔ مینوں آکھے نوکری نئیں کرے نا، مینوں مال دا بڑا شوق اے۔ اچھا۔ ترے گائیں دتیاں ہن۔ کم از کم 9-10 لکھ روپے دا مال اے۔ ہاں۔ میں کہیا چلو میاں توں کر، ہیں، ادھ تیری ادھ میری۔ ٹھیک اے، میں کہیا پھل آپاں ونڈ لیسوں، دودھ دی توں پی، آپ دی غربت مٹا۔ Very good. نیکی والا کم اے کو نا؟ بڑی نیکی کیتی۔ کر تے چنگے میرا پتر، میں دھاونا پوسی سیف گارڈ نال۔ او تے تساں مہینہ بعد او پلیت ودا جیہڑا دھاونا پوسی۔ اے شکل اے مرے، دیکھ تے سہی۔ میری گل سن۔ ہاں، تیرے گھر دے نئیں سندے، میں کیویں سناں؟ کے گل اے، بھونک ای سہی۔ اوئے یار، کو منگ وی کوئی کھوتی نئیں دیندا۔ اینوں آکھ تمیز نال، کیہڑی گل کرنی اے توں کر۔ اینوں سائیڈ تے کر۔ چلو، میں کر لینا۔ ہاں۔ میرا آکھن دا مطلب اے، جینوں توں مال دتا ادھ تے، اونوں منگے کوئی کھوتی نئیں دیندا۔ اوئے، اونوں کوئی بندے توں راہ نئیں دیندا، ہیں؟ تے اوئے، اونوں سالن نئیں ملدا گھروں۔ گھروں۔ ہک واری او ٹپ ونجے، دوباری اونوں کوئی لنگھن نئیں دیندا۔ او جینوں توں ڈنگر دے دتے۔ کتنے ڈنگر؟ 10 لکھ روپے دا مال۔ اوئے، توں آرام کر، تیرے منہ چ بو آندی اے یار۔ توں ایویں بندے دا پتر بن وے، شریک وی بھا نہ کڈھ۔ بندہ نیک لگدا مینوں۔ نیک لگدا اے؟ شودا من من دی ہنج سٹیندا بیٹھا۔ ہاں، او ایویں من من دی ہنج سٹیندا، ہر کہیں دے کول من من، بلکہ دو دو من دی ہنج سٹیندا۔ پہلے کہیں نوں لٹی ودے؟ توں ویسے نا، تینوں ساری سمجھ آوے۔ سمجھ آ جانی ہے۔ چل بیٹے چھوٹے، چل۔ بوٹے، گل سن لے میری، اگر گل ہوئی نا غلط، ہاں، تے پتر اگے تیرا قد ہے نا 3 فٹ۔ ہاں۔ مار مار تے میں تینوں فٹ دا لے آونا ہے۔ جے اگر ہوئی نا گل سچ، ہاں، تے جیہڑا تیرا اگے منہ کالا ہے نا، میں مار مار کے لال کر چھوڑنا۔ اے تیرے نال کیہڑا شاہ بہرام کھڑا ہے۔ چل پراں دفع۔ او مرے، توں زندگی چ پہلی دفعہ موٹر سائیکل لے لیا تے چار چار گلاں کرنا ہے۔ او چل، میں موٹر سائیکل تے لے لئی، تہانوں کفن کوئی نہیں دینا ادھارا۔ اوئے اللہ تیتھے لاوے کفن۔ تیرے تے لاوے۔ چمکیلا، بھاویں تے 1.5 فٹے دی گل سچی ہووے، 9 لکھ دی میرے گائیاں روپیاں ہووے نا تے چکر لائی آواں کدوں۔ جے 9 لکھ گیا تے میری تے گڈی دی قسطاں ہی حالی دیونیاں۔ مینوں تاں سہی۔ مٹھا، رو کدائیں، واڈی گواڈی ڈردے ہن۔ السلام علیکم۔ اجڑ گیا۔ کوئی فوتگی ہو گئی ہے تہاڈی مرو؟ کی ہو گیا ہے؟ کیا حال ہے بھرجائی؟ میں ٹھیک ہاں، توں سنا۔ اوئے اٹھ اوئے، غیر محرم کول نہیں بہی دا ہوندا۔ اے ہن غیر محرم آں میں مرو؟ 9 لکھ روپے دی تہانوں گائیں دتی ہے، نال ہی میں غیر محرم تھی گیا۔ اوئے۔ اے بھائیا، کوئی گردے درد ہے، کوئی پتھری ہے، کوئی معدہ خراب تھیا کھڑے۔ اوئے، پتھری تیرے کول آن والی ہے اوئے۔ رو نہ میرا بھرا، کوئی مسئلہ دس، ڈھڈ دی پیڑ مینوں دسیسیں تاں پتہ لگے۔ تے میں رل کے اجڑ گئے۔ میں کدوں اجڑ گیا؟ میرا کیہڑا کماد آئی بھئی فنا فی اللہ تھی گیا۔ گائیاں دو۔ او نہ کر یار، بندہ بن یار، بھرجائی سمجھا اینوں، جنے گائیاں ڈو کے کنے۔ مر گئیاں گائیاں دو؟ دو گائیاں ٹر گئیاں۔ میں کہیا کنے تلا چ وڑ گئیاں نا، ہلو۔ ٹر گئیاں گاواں دو۔ ہائے، توں مینوں پہلے کیوں نہیں دسیا؟ تہاڈی نہیں ٹری، او تاں ساڈی ٹری ہے، سچائی۔ اوئے، ہوئی ای پتھری۔ او چلو، ڈو تاں مر گئیاں۔ او تریجی تے دے، میں گھر لے ونجاں۔ تیسری سوچ سوچ کے اے کچھ رہ گئی۔ اے نہ کر، سوچ سوچ تے نہ کر۔ دھپ تے اسی پٹھے وڈھ وڈھ کے، خدمت کر کر کے تے۔ ہن اے قیاس کردی ہے، قیاس۔ او کیہڑا قیاس ہوندا؟ یاد کردی ہے انہاں نوں، یاد کردی ہے۔ او مرو، میری 9 لکھ روپے دیاں گائیاں۔ بھرجائی، مذاق نہ کرو، اللہ واسطے، میں اٹیک تھی۔ اے نہیں ہے کہ او کچھ رہ گئی۔ او مرے، چلو، او تاں وڈی تاں ہووے ہا، اے چھوٹی کیوں ہے؟ سوچدی رہی، اودے تے غم دے وچ دل نوں لگ گئی۔ چلو، ڈو تاں گئیاں، اے میں چھڑیندا پیا۔ نہ، اے قلعہ خالی نہیں، نہ، اے نہ۔ او مرے، تیرا قلعہ خالی، میں تاں حالی موٹر سائیکل دیاں قسطاں دیونیاں رہے۔ اے مینوں کنے اصل چاہیے؟ اوئے، اے تیریاں مڑ مڑ دے آنسو اڈا، مینوں تیرے پریشانیاں میں جاننا، توں اجے کپڑیاں دے پیسے وی دینے نے۔ تینوں کہہ دس لیا، مہربانی کرو۔ مذاق توں چنگا کر لیا۔ مذاق نہیں ہے، سچی ہے۔ 3 دن ہو گئے نے رو رہیا، مینوں دسدا ہی نہیں پیا کی مسئلہ۔ اے تاں ہن اس دسیا ہے۔ اوئے، قلعہ خالی نہیں کرنا۔ نہیں، میں گاں چھڑیندا بھائی۔ نہیں۔ وگ جا، مینوں اگے بڑے دکھ نیں، دکھ تیرے اتے نہ ختم ہون، نکل۔ کیہڑے دکھ ہن؟ 9 لکھ میرا برباد ہو گیا ہے۔ حالی تینوں دکھ ہی تینوں ہن۔ تے ساڈا ناں ہی کوئی نہیں ہے۔ اسی انہاں نوں کتنا پیار نال پالدے آسے۔ 15 دن پٹھے پائے۔ او مرے، تے کوئی احسان کیتا ای؟ ہیلو۔ سچائی۔ 1.5 فٹا، سچائی پیا میں۔ بندے لے آ نا، میں تہاڈے تے پرچہ کرواساں۔ لگ ویسی پتہ توں دو نمبر ہے۔ اے سکوٹر کی، سکوٹر دینی او سانجھی۔ ہاں، میں دینا تینوں سانجھی، میں تینوں زمین ہی سانجھی دینا۔ میں ہنے وینا۔ آ بیگم وی آئی۔ اچھا، 9 لکھ دی کہ 9 لکھ نوں روندا سی، 10.5 لکھ دیاں وکیاں تن۔ اے میں کہیا 15,000 دی وچھی۔ میں کہیا سوچ سوچ کے انج ہوئی ہے۔ سوچ سوچ کے بھلا ایندی ہو سکدی ہے؟ اوہی پاگل ہے، سمجھیا ہی نہیں۔ انج بڑدیاں نے روز دیاں۔ ہائے۔